لوگ اس بات دی حال کر جان گے انہاں لوگوں نے اس چیز دی خبر بھی ہوئے گی کہ اساں ایک دن اس دنیا تو چھڑ کے چلے جانے اس جہان نو چھڑ کے چلے جانے فرمایا انہاں دے سامنے دنیا دے اندر ہزارہ ایسے واقعات بھی ہو جان گے لیکن اپنی زندگی دے اندر رہندیاں ہویا غفلت دے اندر زندگی گزار جان گے جتن حشر دا میدان آوے گا فرمایا رب دی بارگاہ دے اندر پیش ہون گے حشر دے میدان دے اندر لا جواب ہو جان گے کسے قسم دا کوئی جواب نہیں دے سکن گے میرے رب العالمین فرمایا اے دنیا وچ زندگی گزارن والے ہو میرے نبی نے ہر خبر تاڑے کنہ تک پہنچا دیتی اللہ رب العالمین دے پیارے حبیب ہر خبر لے کے آ گئے فرمایا لوگوں اللہ رب العالمین دے پاک محبوب نے دسیا جائے اس زمانے دے اندر عمر گزارن والے ہو اس دنیا 4 دن دی زندگی جائے فرمایا جیڑا تاڑی نظران دے سامنے فوت ہو گیا ہو جیڑا اس دنیا تو چلا گیا ہو کدی نہیں تساں ویکھیا کہ وہ واپس آیا ہوئے گا کدی نہیں تانوں دوبارہ دنیا دے اندر نظر آوے گا فرمایا جیڑا دنیا تو تاڑی نظر دے سامنے زندگی گزار کے چلا جائے گا اگر او دی زندگی وال توجہ کر کے ویکھو گے تواڈے اندر او بھی اسی طرح زندگی گزاردا سی جویں تسی دنیا دے اندر زندگی گزار دے ہو پے اللہ رب العالمین دا قرآن تانوں خبردار کردا جے پیا اے تواڈی زندگی بھی اسی طرح ختم ہون والی ہے جویں تواڈے تو پہلے لوگاں دیاں زندگیاں اسی طرح ختم ہو گئیاں فرمایا قانون خداوندی وال نظر کر کے زندگی گزار اگر اللہ دے قانون وال نظر کر کے زندگی گزارے گا پھر تینوں سمجھ آوے گی میرے اللہ نے دنیا دے اندر تینوں بھیجیا تے اپنی عبادت دے واسطے وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ فرماندا ہے جن تے انسان میں صرف اپنی عبادت دے واسطے پیدا فرما چھڑے ایک کو کٹ اللہ دا قرآن دستا انسان تینوں کی احساس ہوئے بس یہی احساس ہے فلاں بندہ ساڑھے اندر زندگی گزاردا سی فوت ہو گیا چلا گیا 1000 سال بھی تو دنیا تے زندہ رہو انہیں دوبارہ تینوں ملنا نہیں ملاقات نہیں ہونی دوبارہ تیرے کول نہیں آئے گا جدوں او دی زندگی وال خیال کریں گا جی میں تو انسان زندگی گزارنا ہے وہ بھی دنیا تے اسی طرح زندگی گزاردا سی لیکن اج تیرے کول جدوں چلا جائے گا دوبارہ انسان تینوں ملاقات نہیں ہونی تیری دنیا تے زندگی وچ نہیں آنا فرمایا تینوں اس گل دا احساس کوئی نہیں اے بندے موت تیرے تے بھی ہون والی ہے درد تیرا کتھے گیا ہو دنیا دا احساس تیرا کتھے گیا ہو صرف گلے وے اپنی نظرہ دے نال دنیا تے جان والے نو ایکھنا ہے لیکن تو کی جانے اللہ دے قرآن دے راز کی نے فرمایا جاؤں دے کی جاننے او سار مویاں دی اے جاؤں دے کی جاننے اے سار مویاں دی تے او جانے جو اے مردہ خرچ لڑے دئی اے کردہ ایک وہ چھوڑا اوے ماں پیو پانیاں ایک وہ چھوڑا اے ماں پیو پانیاں
مردا فرمایا کدھر گیا احساس دا دور، کدھر گیا اے انسان، اپنے تو پہلے وال نظر مار، خیال کر تیرے تو پہلے ہزاراں لوگ اس دنیا تے آئے کدھر گئے؟ اے زبیش، اے لباس، دنیا دے مکانات، دنیا دی عیش و آرام کدھر گئے چھڑ کے؟ فرمایا بڑیاں بڑیاں زمیناں تے بڑے بڑے پلاٹاں دے مالک کدھر گئے؟ اللہ رب العالمین میرا مالک جنہوں زندگی عطا فرماندہ ہے، فرمایا انسان ذرا خیال کر کدھر گیا تیرا احساس دا دور؟ آج جس دور دے وچوں تو تے میں انسان زندگی گزارنے پئے، اس دولت دی خاطر اساں ویکھیا پتر باپ نال لڑدا پھردا ہے، باپ بیٹے نال لڑدا پھردا ہے، اس دولت نو سمیٹن دی خاطر، اس دولت نو حاصل کرن دی خاطر بیٹی ماں نال زیادتی کر رہی ہے، ماں بیٹی نال زیادتی کر رہی ہے، بیٹا باپ تے ظلم کر رہا ہے، باپ بیٹے تے ظلم کر رہا ہو۔ اس دور دے اندر لوگ دولت نو سمیٹن دی خاطر اپنے بھرا دا قتل کر دے پے آؤ، بھرا نال ظلم کر دے پے آؤ، اس دولت نو سمیٹن دی خاطر، اس دنیا دے اندر اپنی واہ بنان دی خاطر لوگ ایک دوجے دیاں عزتاں نال کھیڈن لگ پے، اس دنیا دے اندر اپنے آپ نو رسحال کرن دی خاطر لوگ لوگاں دا مال لٹان تے کھان لگ پے، لوگاں دے لوگ ظلم کرن لگ پے۔ فرمایا بندیا خیال کر تو دنیا تے سادہ نہیں رہنا، لوگاں دے مال کٹھے کرن والے آؤ، لوگاں دیاں عزتاں نال کھیڈن والے آؤ، لوگاں کولوں لسہار دے صحیح کرن والے آؤ۔ اوے بندیا خدا دیا خیال کر لے تو چیز کی ہے؟ فرمایا تو ایک مٹی دے نال جا کے مل جانا ہے۔ اوے اپنے تو پہلے ذرا نظر مار کے ویکھ، او کرون ورگے کتھے گئے، فرعون ورگے دولت مند کتھے گئے، فرمایا حمان ورگے دولت مند کتھے گئے۔ آج ایک واقعہ میں تیری گوش گزار کر دے ماؤ، اللہ رب العالمین اگر سمجھ دوے تے بندے نو سمجھ آؤ دیئے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو خلیفہ اول حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار مزار دے یار غار کون صدیق ہے جدیاں عظمتہ میرے اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرما والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ توڑیاں زبانہ سلامت رکھے تے رب تنو آباد رکھے، جڑے قرآن تے بول دیو سینے وچ ٹھنڈ پہندی ہے۔ اللہ دا قرآن سن کے میرے رب دا قرآن ہے۔ حضرت سیدنا صدیق اکبر دیاں شانہ قرآن نے بیان کی دیاں۔ فرمایا لوگو جدوں سیدنا صدیق اکبر دا دور خلافت آیا، آپ ممبر رسول دے اتے بیٹھ گئے، ممبر دے اتے بیٹھ کے جناب صدیق اکبر نے درس دیتا ہو۔ فرمایا لوگو اوہ اللہ دا ایڈا پیارا رسول جنہوں میرے رب نے ایڈیاں شانہ عطا فرمائیاں، جنہوں میرے اللہ نے ایڈے اچھے مقام عطا فرمائے، خدا دی خدائی دی اندر تیرے تے میرے رسول ورگا کوئی دنیا تے نہیں آیا، خدا دی خدائی دی اندر ایسا انسان کوئی دنیا تے پیدا نہیں ہویا کہ جڑا اپنے ہاتھ دی انگل دا اشارہ کرے تے آسمانہ دا چانو دا کھلونا بن جائے۔ کوئی ماں نے یہ جا پتر نہیں جمعے ہوں جڑا پتھرانو اشارہ کرے پتھر کلمہ پڑھن لگ پہر، کسے ماں نے یہ جا پتر نہیں پیدا کیتا ہو جڑا درختانو اشارہ کرے درخت آکے وہ دے قدمہ دے اندر بیٹھ جان، کسے ماں نے یہ جا پتر دنیا تے نہیں پہ دیا ہو، کسے ماں دا بچہ دنیا تے انجدہ نہیں آیا ہو جڑا پانی نو اشارہ کرے تے پانی جدے آکھے لگ جاوے، کسے ماں نے یہ جا پتر نہیں پیدا کیتا ہو جنہوں میرے رسول ورگا مقام ملے ہوئے۔ فرمایا حضور جگ نو دس گئے جے اوہ دنیا والے ہو ایک
کیونکہ او ویلا سی جدوں مدینے دیاں گلیاں دے اندر جس چوک دے اندر کھڑے ہوندے سو جس بازار دے اندر کھڑے ہوندے سو بس آنسواں دیاں لڑیاں پرویاں گئیاں جدوں اللہ دے پاک حبیب اپنی چار پائی تے لیٹے ہوئے سن حضور دے صحابہ دے وچوں حضرت سیدنا صدیق اکبر نے جنہاں نے ایک بندے عربی نو آکھیا سی اوے خبردار خاموش ہو جاؤ اللہ دے پیارے حبیب دے بارے اس طرح دی بات کرنے والے آؤ اور دنیا تے زندگی گزار تے رب العالمین دی اتباع دے اندر زندگی گزار اے تے میرے اللہ دے قانون نے اور جڑا مندا اونوں وی مننا پینا ہے جڑا نہیں مندا اونوں وی قانون مننا پینا ہے حضرت دور صدیق اکبر دا مطالعہ کر حضرت ابوبکر صدیق دا دور آیا میرے ابوبکر صدیق دا جدوں دور آیا شان صدیق اکبر ول ویکھ لے آپ دے دور دے اندر آپ جمعے دا خطبہ ارشاد فرما رہے ہیں ایک بندہ آپ دی خدمت وچ حاضر خدمت ہویا اونے کیا حضور فلاں بندہ جڑا مدینے دی زندگی گزار دے پیا او دے کول مال و متاع وی بڑا ہے او دے کول بکریاں تے اونٹ وی بڑے نے حضور او زکات نہیں دیندا اللہ دی راہ تے اپنا مال خرچ نہیں کردا فرمایا چلو چل کے انہوں پیغام خداوندی دیو حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا درس ویکھو جا کے انہوں اللہ دا خوف سنایا اللہ دے رسول دا فرمان سنایا لیکن وہ ایڈا بدتمیز سی انہیں خبریں سنن تو بعد انکار کر دیتا حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا ایدے تے سختی کرن دا فائدہ کوئی نہیں کیونکہ جنہوں میرا رب کسے تے ناراض ہو جاندا ہے انہوں دین دی سمجھ نہیں رہن دیندا اللہ جی دے تے راضی ہو جاندا ہے انہوں دین دی سمجھ آ جاندی ہے میرے رب العالمین جی دے تے خوش ہو جائے انہوں دین دی سمجھ آ جاندی ہے جی دے تے اللہ ناراض ہو جائے اللہ دے کلو دین واپس لے لیندا ہے اس بندے تے اللہ دی ذات ناراض ہے ایک ہووے لایا او بندہ شدید بیمار ہو گیا بےختی شدید بیمار ہو گیا اللہ تعالیٰ نے اس بندے نے 9 پتر عطا فرمائے سر 9 پتر عطا کیتے سر ایک پتر آکھن لگاؤ اس باپ دی فلانا بیٹا خدمت کرے دوجا آکھن لگاؤ انہیں مال انہوں زیادہ دیتا ہے اوہ دی خدمت کرے تیسرا آکھن لگاؤ انہیں مال دوجے نو زیادہ دیتا ہے اوہ دی دوائی دارو کرے حتیٰ کہ 9 دے 9 پتر جڑے نے اپنے باپ نو سامبن واسطے تیار کوئی نہیں 9 دے 9 بیٹے اپنے باپ نو سامبن واسطے تیار کوئی نہیں اپنے باپ دی دوائی لین واسطے تیار کوئی نہیں اپنے باپ دی خدمت کرنے واسطے تیار کوئی نہیں 9 پتر سنجی دے اینج جھوپڑی دے اندر لیتے آیا ہے کسے پتر نے انہوں بلانا تک پسند نہیں کیتا سارے اپنا اپنا مال کٹھا کر کے چلے گئے اپنے گھراں ایک عربی کولوں دی گزردہ سی پہ آؤ اس بزرگ نے آواز ماری انہیں آکھیا جاندہ جاندہ میری گل سن جاؤ انہیں آکھیا 10 بابا کی گل ہے انہیں آکھیا جو ہو سکتا ہی پتہ نہیں میری زندگی دے کوئی سانس باقی ہے کہ نہیں ہے جے جاندیاں کدی ایک میرا کم کر دے میں تے میں قیامت تک تیرے تے راضی رہاں گا انہیں آکھیا بول کی کہنا چاہنا ہے انہیں آکھیا جس اولاد دی خاطر میں اللہ دے قانون بھولدا رہا ہوں جس اولاد دی خاطر میں رب العالمین دے قانون درس حال کر دیتا ہوں جس اولاد دی خاطر میں شریعت محمدی صلی اللہ علیہ وسلم تو پیچھے ہٹ گیا ہوں آج اوہی اولاد ساری میں نو چھٹ گئی ہے آج تے دنیا تے آجے میں زندہ ہوں میرے دوائی دارو لین تک میرے نال ساتھ نہیں پہ دیں دے ایک میرا کم کر جاویں انہیں آکھا 10 بابا کی گل ہے انہیں آکھا جے جاندیا تیرا مدینیوں گزر ہو جاوے اتھے حضرت ابوبکر صدیق نال ملاقات ہو جاوے تے صدیق نو آکھی اسلام تے او اسلام ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تے درس ہو دیتا ہے جیڑا بندہ غفلت دی پٹی اتار لوے زندگی دے کسے حصے دے اندر اپنے رب دی بارگاہ دے اندر گڑ گڑا کے رو لوے اللہ فرماندا میں انہوں اسے ویلے معاف فرما دینا واؤ پر وہ دے سانس تے چل دے ہون اجے میری اولاد میں نو دنیا تے چھٹ گئی ہے لیکن میں اللہ دی بارگاہ تے دن رات رو کے گزارنا پہ آؤ ذرا صدیق نو جا کے میرا پیغام دے دے صدیق نو کہہ دے ذرا میرے نال ایک والا ملاقات کر لین چلدا جدوں مدینے گیا انہیں جا کے جدوں حضرت ابوبکر صدیق نو دسیا او فلانا بندہ جنہیں جڑا اسلام دی گل نہیں سی مندا جڑا اسلام تے اپنی مرضیاں کردا سی چلو حضور او بندہ تانوں یاد پہ کردا ہے حضرت ابوبکر صدیق تے او نے جنہ
اللہ دے پیارے رسول تیرے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نال کنا زندگی دا وقت گزاریا ہے. آپ اس ویلے جدوں چلے آپ اپنے قدماں دے نال ٹر کے جدوں بابا جی دے کول گئے اج اکھاں وچوں چھم چھم آنسو نکلے کیونکہ گزریاں گلاں او دل یاد کرائیاں گزریاں گلاں او دل یاد کرائیاں. بندے تے ایک ویلا آوندا ہے بے شک جوانی تو بندہ بڑھاپے وال چلا جائے وڈیری عمر تک چلا جائے لیکن انہوں اپنی زندگی نہیں بھول دی میں کتھے کتھے زندگی گزاری ہے. اے بندیا خیال کر لے بندے تے ویلا آوندا ہے اپنی جوانی نو جان کے کو کرے تے کر داوے. کوئی بندہ دنیا دے ایسا نہیں جنہوں اپنی جوانی بھول جائے. فرمایا جوانی یاد رہندی جائے او پچھلیاں گلاں یاد رہندیاں نے انہاں گلاں دے او جدوں بابے نو یاد آئیاں. ایک اوہی دور سی جدوں اللہ نے مینوں مال دیتا سی تے میں اللہ دی راہ تے مال خرچ نہیں سا کردا. ایک اوہی دور سی جدوں میں لوکاں کولوں مال لٹدا سا دوجیاں ول دھیان کردا سا میں اپنے ول نہیں سا کردا. گزریاں گلاں او دل یاد کرائیاں تے دل روے تے نالے اے پھڑ کے او گزریاں گلاں دل یاد کرائیاں. چار پئیے بستر بیماری دے اتے لیٹیاں ہویا ہے او گلاں جدوں یاد آئیاں. ایک اوہی ویلا سی جدوں میں اپنے ہتھاں پیراں دے نال بالکل تندرستی دے نال چلدا پھردا سا جدوں میرے ہاتھ کم کردے سن جدوں میرے پیر کم کردے سن جدوں میری زبان کم کردی سی جدوں جرت دا نعرہ میرا وجدا سی. او بھی دور ہے سی جدوں حضرت سیدنا صدیق اکبر اللہ دا پیغام لے کے میرے کول آئے سن لیکن میں آپ دی بات نو نہیں سی منیا. لیکن اس بندے دے دل وچ احساس پیدا ہویا انہیں آکھیا ویلا مینوں یاد آ گیا ہے اج ساری اولاد چھڈ گئی ہے جس اولاد دی خاطر سارا کچھ اکٹھا کردا رہیا جس اولاد دی خاطر میں لوکاں نال فراڈ کردا رہیا جس اولاد دی خاطر جھوٹ بولدا رہیا جس اولاد دی خاطر لوکاں تے ظلم کردا رہیا جس اولاد دی خاطر مال اکٹھا کردا رہیا اولاد ساری جدوں چھڈ گئی اکھاں تو غفلت دی پٹی اتری انہیں چنو سیدنا صدیق اکبر تشریف لے کے آ گئے. آپ نے جدوں دوروں ویکھیا تے غم نال نڈال اپنے بیماری بستر تے پیا سی چیخاں نکل گئیاں آکھن لگا حضور ہن مینوں یاد آیا ہے اللہ دا قرآن تساں پڑھ کے سنایا سی میرا رب فرماندا او بندے او دنیا تے زندگی گزارن والے آؤ کدی اللہ دی عبادت وال بھی دھیان کر لیا کر کدی اپنے رب دی بارگاہ جو سجدہ بھی کر لیا کر کدی اللہ دا ذکر بھی کر لیا کر. او بھی ویلا سی جدوں تساں قرآن دی تلاوت کیتی سی وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ. محبت نہ کو ذرا سبحان اللہ. اللہ دا قرآن ہے فرمایا قرآن پڑھ کے اللہ رب العالمین دا قرآن پڑھ کے لوگاں دے کنہ تک خبراں پہنچائیاں اہل علم لوگاں نے. فرمایا بندے تیرے ہتھوں جدوں ویلا گزر گیا دوبارہ واپس نہیں آنا. جدوں ہتھوں وقت گزر گیا تھوڑا جا کدی ٹھنڈے دماغ نال سوچ ہے بندے تیرے ابا و اجداد کدھر گئے. بڑی کوئی چھال مارے تو انہوں اپنے دادے دا نام یاد رہندا ہے یا دادے دے باپ دا نام یاد رہندا ہے. کدھر گئے کنی نسل تیری چلی آ رہی ہے.
تیرا تو چند سال بعد کسے نام ہی نہیں لینا، کیڑی دنیا تے زندگی گزارنا ہے؟ کچھ سال گزر جان تو بعد تینوں کدی کسے یاد بھی نہیں کرنا کہ تو دنیا تے آیا سیں۔ کدھر گیا احساس دا دور؟ فقط ایک خبرہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ساڑھے پہلے دیسڑیاں نے۔ اے بزرگ بیٹھے نے جمعے دے اجتماع دے اندر انہوں نے پوچھو اج تو صرف 30 سال پیچھا ٹر جو، میں تے 100 سالہ دی گل کر رہا ہوں، صرف 25-30 سال پیچھے چلے جاؤ، دنیا دے اندر خلوص بڑے سن، پیار بڑے سن، محبتاں بڑیاں سن، نفرتاں کوئی نہیں سن، ایک دوجے نال درد بڑا سی۔ ہر بندہ اج اس دور دے اندر پیسے دی تلاش دے اندر ہے، بس منوں مال لب جائے۔ ادو پیسہ کوئی نہیں سی، سکون بڑا سی، ہن پیسہ زیادہ ہے، سکون کوئی نہیں۔ اے پوچھو بابے جڑے بیٹھے نے، ادو 10 روپیے کٹھے کرنے واسطے انہوں نے کئی مہینے لگ جاندے سن، لیکن زندگی چ سکون سی۔ ہن زندگی چ سکون کوئی نہیں، مال بڑا ہے۔ انہاں کو قسم چکا کے پوچھ لو جڑا بندہ ایتھے 50-60 سال دا بیٹھا ہے، کدی انہاں جیب وچ 5 روپیے پا لینے تے بڑے خوش ہونا کہ ساڈی جیب وچ 5 روپیے نے، لیکن انہاں دی زبان تے کدی یہ فکرہ نہیں سی آیا کہ مہنگائی دا دور آ گیا ہے، ہر شے مہنگی ہو گئی، اے فکرہ کدی نہیں سی آیا۔ ہن پیسہ بڑا عام ہو گیا ہے تے ہن فکرہ یہ چلتا ہے، ہر بندے دی زبان تے مہنگائی ہو گئی، مہنگائی نے بیڑا گرک کر چھڑیا۔ او دی اصل وجہ کی ہے؟ دنیا نو اساں اپنے دل نہ لا لیا ہے، اسی اپنے رب دی یاد بھول گئے ہاں، اساں پروردگار دا فرمان بھول گئے، ساڈے اندر قدورتاں آ گئیاں، ہمسایہ نو مارن دے چکراں چ پی گیا۔ اگر کسی ہمسائے نو عزت ملدی ہوئے تو دوجا کوشش کردا کہ میں یہ گوا کے راضی ہاں، ایک خوش نہیں ہوندا۔ اگر کوئی ہمسایا مکان چنگا بنا لے تو دوجا کولو سڑن لگ پیندا ہے، کسی دا پتر اچھی نوکری تے لگ جائے دوجے نو کولو حسد پہ جاندا ہے۔ او دور گزر گئے جدوں احساس دا دور سی، ایک خوش ہونا، ایک نو اللہ نے عزت دینی، محلے وچ ایک نو عزت ملنی تے سارے محلے والے خوش ہو جانا۔ اج اگر کوئی مبارک دین واسطے بھی جائے تو اندروں کچھ ہوندا ہے، اتوں کچھ ہوندا ہے۔ او دور کدھر گئے جدوں لوگاں دے پیار تے محبت سن؟ اصل حقیقت ہے وے درس قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا، درس ہم نے نہ بلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا، ہم خار ہوئے پریشان ہوئے درس قرآن چھوڑ کر، زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ وہ بھی دور سن جدو ایک نو سٹ وجدی سی، محلے دے کسے ایک بندے نو سٹ لگدی سی، پورے محلے دے بندیاں نو درد محسوس ہوندا سی۔ وہ بھی دور سی جدو ایک تے مشکل بن جاندی سی، سارے لوکاں نو اس ویلے درد ہوندا سی، لیکن ہوویں دور ایسا آ گیا نفس و نفسی دا عالم اساں دنیا دی زندگی وچ پیدا کر لیا۔ رب دا قرآن کہندا ہی اویا بندے اس بات وال خیال کر لے، کدی اپنے رب دی بارگاہ دے اندر پیش ہو کے ویکھ، اللہ دی قسم تیرا رب تیرا ہر دکھڑا سندا ہے، تیرا رب ہوئے جڑا تیری ہر بات نو سنن والا ہے۔ ذرا اپنے اندر جھاتی مار کے ویکھتے صحیح، اوے انسان تو کی چیز سے تینوں میرے رب نے بڑے اونچے مرتبے عطا فرما دیتے نے۔ اج بھی اللہ دے قرآن نو سینے نال لا، اج بھی اللہ دا قرآن پڑھ کے ویکھ یا قرآن تے عمل کر کے ویکھ، رب دی قسم میرا رب اج بھی تیرے زندگی وچ سکون پیدا فرما دے گا،
سکون تے برباد اصل آپ کر لے جے میری گل گل تو ویا بابے بیٹھے نے پوچھ لو انہوں نے پوچھ لو 5-7 روپیے جڑے نے کٹھے کرنے گیا بڑا ٹائم لگتا سی لیکن ادو کدی کسی بابے نہیں سی آخیا مہنگائی بڑی ہو گئی ہے ہوں جے بھائی 10,000 پایا ہوتا تو آدھے مہنگائی بڑی ہو گئی ہے نفس جڑا نفس لے گیا بندے نو ادو محبت بڑیاں سن محبت پیار بڑے سن خلوص بڑے سن ایک دوجے دا درد بڑا سی کدھر گیا احساس دا دور نفس و نفسی دا عالم اسا دنیا وچ پیدا کر لیا موبائلاں واسطے ساڈے کول 7 گھنٹے ٹائم ہے اللہ دا قرآن پڑھن واسطے 10 منٹ نہیں تیرے کول قرآن دی تلاوت کرنے واسطے تیرے کول 10 منٹ نہیں یاراں وچ گپا مارن واسطے تیرے کول سارا دن ہے وے اپنے بڈھے باپ کول بہن واسطے تیرے کول آدھا گھنٹہ ٹائم نہیں بڑیری ماں کول بہن واسطے تیرے کول آدھا گھنٹہ ٹائم نہیں یارہ نال گپا مارن واسطے تیرے کول بڑا ٹائم ہے ہوئے کدی اس زندگی چ سوچیا ہی جدا کو دنیا تو پرا ٹر گیا یا جدا باپ ٹر گیا کدی او دا دل پچھ ٹھول کے ویکھ او دے اندر نو کھول کے ویکھ او دا دل کردا کدی اج میرے سامنے آوے تے میں رج کے گلاں کراں میں رج کے سینے ٹھنڈ پاواں دوبارہ ویلا نہیں لبنا اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے اسی امتیاں گلہ صرف سن کے کن تو دجے پاسے نہ کڈیا کر مسلمان نہ عمل کریے تے زندگی بن دیا میں تینوں گل سناواں جے تیرے دل تے اثر ہو جاوے اللہ دے پیارے نبی تیرے تے میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا مقام لے کے آنے والے تیرے تے میرے پیارے حبیب اللہ دے پیارے حبیب آپ مقام ابوا تو گزرن لگے نے اگے جدوں ماں دی قبر آئی اللہ دے حبیب دیاں اکھاں وچوں آنسو آ گئے آپ اپنی ماں دی قبر دے اوتے بیٹھ گئے حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے صحابی نے پوچھی آؤ 4 صحابہ میرے اللہ دے حبیب دے نال سن چما نے سوال کیتا سونیا اے سانو بھی پتہ ہے تہاڈی ماں دی قبر ہے اللہ دے حبیب اج ایڈے درد نال روئے کیوں فرمایا میرے صحابہ اے محمد دا دل کر دے اج میری ماں کدی میرے سامنے ہوئے میرے سینے وچ ٹھنڈ پہ جاوے میں بھی اپنی ماں نہ رج کے گلاں کر لواں اوے اج جڑے عمر رسیدہ بندے میرے جمعے دے اجتماع دے اندر بیٹھے ہوئے نے انہاں نوں پوچھو اوے کیڑے دور دیاں گلاں تو کرنا ہے انہاں نوں پوچھو اوے باپ دا کم سی اپنے پتراں نوں نال لے کے بیٹھنا پتر شام دے ٹائم اپنے باپ دے کول بیندے سن تے جدوں پتراں نوں باپ وصیت کردا سی سینے ٹھنڈ پہ جاندی سی پھر پتر اپنے باپ دی گلاں تے عمل کردے سن لیکن اساں نے وہ دور ختم ہو گئے اساں تے اللہ دے قرآن نو بھلا چھڑیا اساں تے بزرگاں دی خدمت تو اسی دور ہو گئے اساں تے مصطفیٰ دے فرمان نو بھلایا تائیں تے زندگی دے اندر بے سکونیاں آ گئیاں نے تیری زندگی وچ سکون آوے گا جدوں اللہ دے نبی دے فرمان نال پیار کرے گا مصطفیٰ دے سونے فرمان نو سینے نال لا لویں گا جدوں مصطفیٰ دے فرمان نال پیار کرے گا یا اللہ دے قرآن نال پیار کرے گا رب دی قسم زندگی وچ اللہ تیرے سکون پیدا فرما دے کوشش کریے اسی زندگی گزاریے ساڈے دلاں وچ خلوص ہوئے اینا قدورتاں تو اسی دور ہوئیے آوے کھلو بزرگ روندے بیٹھے جا گلاں پرانیاں یاد کر کے اب بزرگاں دی اکھاں چتھروں کیوں نے وہ دور ختم ہو گئے وہ احساس ختم ہو گئے وہ ویلے ٹر گئے اج نفس و نفسی دا عالم اساں آپ پیدا کیتا اسی آپ غلط پاسے ٹر گئے اسی رستے تو اکھڑ گئے کدی انہاں دا اندر پھول جنہ تینوں پال کے جوان کیتا ہے تیرے واسطے کی تکلیفاں جریاں نے کدی اس ماں باپ دا اندر پھول اج تو دنیا دے تماشیاں دے دھیانے لگ گئے ہیں کدی اپنے باپ دے کول بیٹھا ہے جوان پتر باپ دے کول بوے رب دی قسمیں دی زندگی ودی ہے باپ دی کدی انہاں دے دل کھول کے ویکھ تینوں پتہ لگے کیڑی دنیا دے چکراں وچ پی گیا ہے اے میوے انج دے نہیں تینوں دوبارہ نہیں لبنے اللہ کرے سانو رب سونا عمل دی توفیق دے وے اسی قرآن دے فرمان نو من کے زندگی گزاریے اللہ رب العالمین اپنے پاک محبوب دا صدقہ مینوں تے تانوں سب نو عمل دی توفیق عطا فرمائے